بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو تے بیلیو، اج آپاں پنڈ دیاں گلاں وچ پہنچے آں تمبو کباڑیے دے کول۔ آہ کباڑ آ جیہڑا پنڈ دے وچ اکٹھا کردے پھردے ہوندے، سائیکلاں تے، ریڑھیاں تے، جتیاں ویچ لو تے فلانا ویچ لو، ٹین ڈبہ ویچ لو، فلاں۔ ایہہ ویر ساڈا اوہناں دے کولوں خرید کے نا اگے فیر ایہدی چھانٹی کر کے تے اگے بھیجدا۔ تے ایہنوں آپاں پچھدے آں کہ ایہنے ترقی یا جوانی دے وچ ہی ماشاءاللہ ایہہ کم کیویں سنبھالیا، کتھوں سٹارٹ کیتا تے کیویں ہویا جی؟ میں پہلاں ریڑھی تے پھیری لاؤندا سی، پھیری لاؤندا، فیر لاؤندا لاؤندا رکشے تے پھیری شروع کر دتی۔ فیر اوتھوں پھیری شروع کردے کردے گانہہ ایتھے ویچن لگ گئے 42 اڈے مال۔ اوتھوں فیر گانہہ پتہ لگیا بہاولپور ویچن لگ گئے۔ اوتھوں فیر اللہ تعالیٰ نے بانہہ پھڑی، گانہہ دا گانہہ مال ویچن فیر لاہور گئے۔ اچھا، ایہہ جیہڑے تہاڈے کولوں سائیکلاں والے یا دوسرے میرے بھرا رکشیاں والے آؤندے نیں، ہاں جی۔ ایہناں نوں تسیں کولوں پیسے دے دیندے وی چلو اپنی روزی کر کے وی آؤ، میلی وی لے کے آؤ؟ ہاں جی، ایہناں نوں کاپے والی وی دئی دی آ، میں صابن سوبن دئی دا وا، تیزاب تزوب دئی دا وا۔ ایہہ جاندے آ، ویچ لیاؤندے آ، لوہا سانوں دے دین، شام نوں پیسے کھادا، فیر ہور مال لے لیندے۔ ایہہ سجنو کہندے آ کہ دیہاڑی نہیں لگدی، ویہلے بیٹھے آں۔ ویہلے بہن والا کوئی کم نہیں۔ ایہہ دیکھو، اگر بندہ حیلہ کرے تے اوہدا وسیلہ تے ہے نا۔ ایہدے کول جوان آؤندے نیں تے اوہناں نوں ایہہ پیالیاں شیالیاں، اپنے کولوں سامان دیندا، اوہ کما کے اپنی روزی رکھدے نیں تے کباڑ وغیرہ ایہنوں دے جاندے نیں تے ہیلپ we کردے نیں لوکاں دی۔ اللہ پاک ایہدے وچوں فیر چھانٹی کردے او، روزی دیندا، کیویں دیندا روزی؟ ہاں جی، ایویں لینے آں بوتلاں پھڑ لا کے، فیر آئٹم کردے آں الگ الگ، آئٹم کر کے فیر الگ ویچدے آں۔ بوتل وکھرے ریٹ تے جاندی اے، لوہا وکھرے ریٹ، پلاسٹک وکھرے ریٹ، آئٹم بندے، آئٹم کر کے روزی بندی۔ اچھا، کیہڑے کیہڑے شہراں وچ تسیں بھیجدے آ سامان اپنا؟ لاہور وی ویچدے آں، ملتان وی ویچدے آں، وستی ملوک وی۔ صحیح۔ یعنی ایہہ مٹی نوں ماشاءاللہ تسیں سونا بنا دیندے او۔ ہاں جی، جدوں چھانٹی کرنا فیر الگ الگ ہو جانا نا مال۔ الگ الگ ہو جانا۔ تے کئی لوک جیہڑے آ نزدیک دے، اوہ وچوں آ کے اپنے گھر دی ضروریات دی زندگی دی چیزاں وی وچوں لبھ جاندیاں اوہناں نوں۔ ہاں، لے جاندے آ۔ تے اوہ وی اوہناں نوں ادھی قیمت چ لبھ جاندیاں۔ ہاں جی، لبھ جاندے۔ ایہہ جیہڑیاں جتیاں تسیں ڈھیر لایا ہویا پچھے کباڑ دا اکٹھا پلاسٹک، ہاں جی۔ ایہدا وی کچھ بن جاندا؟ ایہہ بھٹھیاں بھُٹھیاں جدوں اگ لاؤنی نا پہلے، اوہ فیر لے جاندے اگ لاؤندے نوں۔ ٹھیک اے سجنو تے مترو، ایہہ جیہڑیاں اٹاں پکیاں لیندے آ نا بھٹھیاں توں، تے اج کل بالن دی تے کمی آ سردیاں چ ویسے ای، تے ایہہ بھٹھیاں دے اتے وی بلدی آ نا، تے کچھ جیہڑی چنگی ہوندی اے، ایہنوں لاہور لجا کے تے دوبارہ ایہنوں کٹ کے دانا شانا بنا کے تے دوبارہ نویاں بنا کے آ جاندیاں، فیر آپاں پاؤنے پیراں دے وچ۔ ہاں جی۔ ٹھیک آ۔ تے ہور تسیں اج دے جوان نوں کی کہنا چاہو گے جیہڑے کہندے ویہلے آ، دیہاڑی نہیں لگدی؟ جدوں گھروں نہیں جانا تاں فیر ویہلے تاں رہنا ای رہنا ایہناں نے۔ آہ گل بڑی سیانی کیتی، جدوں گھروں ای نہیں جانا تے فیر ویہلے تاں مقصد ایہہ اے کہ محنت کرنی اے جی، محنت کرن توں گھروں جاواں گے، اللہ تعالیٰ روزی دے ای دیندا وا۔ محنت دے وچ جی کوئی آڑ نہیں، محنت کرنی چاہیدی آ تے اللہ پاک اوہدا صلہ دیندا۔ تے ٹھیک آ سجنو، اگلے ولاگ تے انشاءاللہ۔ ایہہ مترو، ایہہ دیکھو، ایہہ کباڑ پیا، ایہدے وچ جتیاں، ایہہ پرانا جنا وی آ کچرا وغیرہ آپاں ویچدے آں نا، ایہہ باہروں آ کے ریڑھیاں والے، سائیکلاں والے لے جاندے آ۔ ویکھو، ایہنوں فیر چھانٹی کر کے نا، ایہہ علیحدہ علیحدہ کردے نیں، ٹھیک آ، تے علیحدہ علیحدہ کر کے تے فیر ایہہ آئٹم جیہڑے نیں لاہور بھیجدے نیں، اوتھے فیر بھٹھیاں دے وچ جا کے تے دوبارہ نواں، جیہنوں ری سائیکلنگ کہندے آ، ٹھیک آ، اوہ دوبارہ بن جاندا۔ تے ایہہ دیکھو، بورے وی پئے نیں خالی، تے انج ای اک ایہہ ویلنا آیا پیا، تے ایہہ سامنے اپنے ڈاکٹر صاحب وی نظر آئے نیں۔ ایہہ ویلنا روہ والا، ایہہ بالکل کنڈم ہو گیا، تے جدوں کنڈم ہو گیا، ایتھے آ گیا کھل کے، ایہہ وی بھٹھی چ ٹر جانا تے ایہہ وی دوبارہ نواں لوہا بن جانا۔ تے انج ای ایہہ خریددے نیں موٹر سائیکلاں تے، انج گڈیاں تے لوڈ کر کے تے فیر ایہہ لاہور پہنچ جاندا۔ ایہہ اوہ تمبو کباڑیے دا کہن سیگا کہ جنے وی سجن بیلی ویہلے بہندے نا، ویہلے نہیں بہنا چاہیدا۔ اوہناں دے نزدیک جتھے وی کتے رہندے نیں، کسے وی کباڑیے کول جان، اوہ اوہنوں پیالیاں شیالیاں دے چھڈدا، اوہ اوہدی اکٹھا کر کے لیایا گیا نا کچرا وغیرہ، تے اوہ اوہنوں کولوں سامان سمون دے دیندا، اپنی روزی وی بناوے تے ایہناں نوں وی لیا کے دیوے تے کم چل جاندا۔ لیکن تھوڑی جیہی ہمت کرنی پیندی آ، ہمت نال ای آ۔ تے ہمت کر کے فیر ای ملدا۔ تے ایہہ ویکھو، ایہہ موٹر سائیکلاں دا جیہڑا باہر سٹ دیندے چک کے، ایہہ وی ایتھے دیکھو سامان آیا پیا، ایہہ پلاسٹک دے وچ جانا ایہہ سارا۔ ایہہ اگے شوز پئے نیں، اعلیٰ اعلیٰ ورائٹیاں دے شوز ایتھے ای آ کے پئے، ایہناں دی جگہ اینڈ ایہہ ای آ۔ تے ایتھوں ہن ایہہ جانے فیر نویں بن کے آ جانے نیں اپنے کول۔